اور انہاں دا فن خان مربی عام نہیں. اس میں آ کے دسا میں کراچی دے مولویاں کول گیا، پشاور دے مولویاں کول گیا، لاہور دے مولویاں کول گیا، دبئی دے مولویاں کول گیا، فلاں گیا، بڑی اس کہانی سنائی. اگ دے سوال میرا ایک کے لمبے چوڑے سوال نہیں، ایک کی سوال ہے، اس سوال دا جواب تسی دے دو میں مسلمان ہو جا سکتا. صرف ایک سوال اسے کیتا، اور اے انہاں دا طریقہ تبلیغ ہے. سوال اے کیتا کہ حضرت عیسیٰ علیہ السلام دا نزول تسی بھی مندے ہو کہ حضرت عیسیٰ علیہ السلام قرب قیامت نازل ہو سک تے آگ دے آپ دے بعد ایک نبی تساں بھی مننا. اور ذرا سمجھے اگر سمجھ سکتے ہیں تسی بھی آجو حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہو سی، اور اسی بھی نبی پاک دے بعد ایک نبی مندے آ، ایک تسی مندے ہو ایک اسی مندے آ. اسی آدھے آ کہ جیڑا او عیسیٰ دا نزول ہومنا ہے نا او مسیل مسیح ہے، اور او ساڈا حضرت مرزا قادیانی لعنت اللہ علیہ. اے بے سوال ہے بے کہ ایک نبوت تسی منو تے تسی ختم نبوت نو منن والے، تے ایک نبوت اسی مننا نبی پاک دے بعد تے اسی ختم نبوت دے منکر کنج. سوال سمجھ گئے؟ میں کہ بڑا اچھا ہے، یہ سوال تو تاں کر رہے ہیں کہ تینوں ختم نبوت دا معنی نہیں آتا. حضرت عیسیٰ نو نبوت نبی پاک تو پہلے ملی ہے یا بعد؟ اور ختم نبوت دا معنی کہ آخر من نبیا. میں آکا جس عیسیٰ دا نزول اسی مندے ہیں انہوں نے نبوت پہلے ملی، اور جس نو مسیل مسیح تسی بنایا او کدو پیدا ہویا؟ انہوں پہلے ملی یا بعد؟ اگدے اس نو بعد میں کہ اس واسطے تسی کافر ہو تے اسی مومن. تسی ختم نبوت دے منکر ہو، اسی ختم نبوت دے قائل ہاں. حضرت عیسیٰ دا نزول ضرور ہومنا ہے، لیکن حضرت عیسیٰ نو نبوت محمدی تو پہلے مل چکی ہے، اور آپ نو نبوت ملن دے بعد کوئی نیا نبی بن سکتا نہیں.